یاد رکھے جوانوں، کوئی صراط مستقیم کوئی ایسا 1400 سال بعد ایسا نہیں آکھیا بھئی صراط مستقیم انہاں دی ذات ہے. یہ تا کمال ہو گیا. محفل سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم میں جدو 3 مرتبہ حضرت ابو بکر نے پوچھیا یا رسول اللہ صراط مستقیم کیا ہے، تے 3 واری حسنین دے نانا فرمایا بہ جاؤ. چوتھی باری پوچھیا نہیں تے ایک دروازہ کھلے جڑا کھل دئی مسجد نبی دے اندر آئی تو اس دروازے چوں شیعہ دا پہلا امام داخل ہویا. حضور فرمائے ابو بکر ہون سوال کر یا رسول اللہ صراط مستقیم کیا ہے؟ فرمایا یہ علی ابن ابی طالب ہے صراط مستقیم. اسی کیوں گڑ پہ علی پہ آکے. مہربانی بابا جی، خدا کو نباد رکھے. بہت شکریہ بابا جی. کیوں لڑ پہ ہو مسلمان تسی؟ مہربانی سجاد بھائی.